تاجداری کنا صلی اللہ علیہ وسلم دے غلام حضرت مریم علیہ السلام اللہ دی ولیہ آپ دے کو یقین فرما فرشتہ آئے جبرائیل امین آئے اللہ دا قرآن فرمایا فتمثل اس وقت بڑیاں اوکھیاں تکلیفاں بڑا عرصہ میں انہاں تکلیفاں پڑھائی دیاں جو پریشانیاں تکالیف کافی ساریاں اس وقت برداشت کی 25 سال عراق دے جنگلاں دے اندر مجاہدے ایک ایسی گل پہ کرنا جی یاری پکانا ہے ایک تیرے چاول بچائیں دا پیا تے ایک کام تے بڑھائیں دا پیا دو گل ہے ایک اوکھا بچا میں تے او کہ اپنے کپڑے جھڑنا تے لاؤ فائدہ انہیں کہ فیشن تے بندے جناب ہیں ورنہ گل کرتا 11ویں والے دی منی جو آخر میں عرضی کرے سا تیرا مقام کتنا ہو سکتا یقین فرما میرے کریم آقا فرمائے نبی امام الانبیاء تاجداری کنا صلی اللہ علیہ وسلم دے غلام حضرت پیران پیر فرمایا میرا عرصہ گزر گیا 25 سال عراق کے جنگلاں دے اندر عبادت اور دنیا والوں جڑے پیر دی تو 11ویں پکینا ہے 15 سال آپ دا عرصہ گزر گیا عشاء دی نماز دے نال صبح دی نماز ادا فرمائیے ساری رات اللہ دا قرآن ساری رات اللہ دا قرآن میں پوچھدا ہوں میرے بھائی تیرا پیر ہوے جڑا ساری رات اللہ دا قرآن پڑھے 25 سال جنگلاں دے وچ عبادت کرے اج اگر صبح دی اذان آوے تو نماز نہ پڑھے کیویں 11ویں والا ہو سکدا ہے اور عشاء دی اذان آوے تو آنکھ میں وضو کیویں کراں مینوں پانی چھٹا لگدا ہے میرے بھائی نا جڑیاں گلاں تیرے اندر ہیں تو 11ویں والا نہیں ہو سکدا اگر 11ویں پکڑنی او تیرا پیر 25 سال عراق دے جنگلاں دے اندر عبادت فرمائے تیرا پیر ہوے جڑا 15 سال قرآن کریم رات نو ختم فرمائے عشاء دے وضو دے نال صبح دی نماز ادا فرماوے اگر تے اپنا پیر اس نو منے نہ ہے یقین فرما اج تو بعد نماز نہ چھوڑنی پوش اج تو بعد نماز چھوڑے تو 11ویں یہ گل غلط ہے تو میں نہ دسوں اجی بھائی تیری 11ویں پکانا ہے او دا فیض تن تا ملسی او تیرا پیر ہوے او پیرانے پیر ہوے جڑا ایدی عبادت کرے تے تینو عشاء دی نماز تے تن نیندرا ہی لتی ہوے تے فجر دی نماز تے تینو بستر پیارا ہوے تے نماز تے تو بیٹھ کے بیٹھ کے گپاں لاویں تے تینو او ڈرامہ پیارا ہوے تے ڈرامے دی وجہ نال پیچھے نماز چ پڑھساں تے جلدی جلدی نماز ڈرامے تن پیارے ہوے پیرانے پیر اللہ نہیں ہو سکتی بس کیڑا فائدہ تیری 11ویں پکاون جڑی 11ویں پکاونی ہے تے ایک گل مننی کو سن اے مننی کو سن جی میں عرض پہ کرنا ذمہ داری نال عرض پہ کرنا آخر میں نے 3 سال ایسے ہیں 3 سال فرمایا ایک سال حضرت خضر علیہ السلام نے ملے آپ نے فرمایا اتھائی بغائے میں واپس آسا اتنے تک فرمایا کہ نہیں ونجنا نہیں اتھائی راونا ہے آپ فرمایا میں وہ سال پترہ تے گزارا فرمایا سال بعد خضر علیہ السلام واپس آئے فرمایا آپ نے فرمایا اتھائی بغائے وقت میں آسا آپ فرمایا دن وقت اتھائی ریاں پانی تے گزارا کی تم سال بعد خضر علیہ السلام آئے آپ فرمایا وقت اتھائی روائے فرمایا تے میں آسا آپ سال فرمایا دن میں اتھائی ریاں میں کھادے پیتے بغیر سال گزارے تے اتھائی ریاں یہ سارا پیرانے پیرے یعنی 11ویں پکانے اے پیرانے بہت ساری گلاں میں تاکہ تھوڑی نہیں گلاں سمجھانا تھا آخر میں نے میرا روزہ کیا کھلایا اتنا عرصہ آخر میں نے میرے مرشد قوم حضرت ابو سعید مخزومی رضی اللہ تعالیٰ آپ تشریف لینا ہے آپ نے فرمایا جنہوں لقمہ دیتا ہے نا تو فرمایا لقمہ دیمن دی دیر لگی میری لوں دے وچ اثر گیا لوں دے اسادا اثر کیوں نہیں ویندا اتنے حرام جو ہوے تو اثر کیاں تھی میرا برا ہے جی اثر تا تھی ہونا جے اندر پاک ہوے نا جناب اندر پاک ہوے اثر تا تھی نہ ہوندا ہے جے اندر
پہلے یہ گلا من یقین فرما وت یار میں جفیت وقت پیدل جا گئی سن میرے آقا کریم فرمائے نبی امام الانبیاء تاجدار کنا صلی اللہ علیہ وسلم تو غلام حضرت پیران پیر مامون سبحانی قطب رمانی شعبہ سلام کانی حضرت شیخ عبد القادر جیلانی رضی اللہ تعالیٰ عنہ آپ فرمائے میں دوپہر میں آرام فرما حضور علیہ السلام دی جلوہ کری ہوئی آپ نے فرمایا بیٹا تسا کلام کیوں نہ کریں دے میں عرض کی دی سونیا میں اجمیاں یہ لوگ پین میں انہوں کلام کنye کلام آپ نے فرمایا اپنا منہ مبارک کھول فرمایا جناب میں منہ مبارک کھول آئے حضور علیہ السلام نے سب دفعہ بیدان پایا آپ نے سب دفعہ بیدان پایا فرمایا وقت مولا علی مشکل کشا رضی اللہ تعالیٰ عنہ دی جلوہ کری ہوئی آپ نے بھی فرمایا بیٹا کیوں نہ بیان فرمائے دے میں عرض کی تھی سونیا یہ عربین میں اجمیاں میں کیویں نہ لوگوں بیان کرام آپ نے فرمایا اپنا منہ مبارک کھول فرمایا جناب میں منہ مبارک کھول آئے آپ نے 6 دفعہ بیدان پایا 6 دفعہ میں عرض کی تھی سونیا ایک دفعہ بیا پاوا حضور علیہ السلام 7 دفعہ پائے آپ نے فرمایا اے میرا بیٹا عبد القادر رضی اللہ تعالیٰ عنہ فرمایا میں علی کون ہونا نے سرکار دی برابری کرا حضور علیہ السلام دی برابری میں کنے کر سکتا اس کے بعد آپ 13 حضرت شیخ عبداللہ محدث دہلوی رحمۃ اللہ تعالیٰ فرماتے 13 علمان کے اندر حضرت پیران پیر آپ بیان کریں 13 علمان کے اندر اور فرمایا کہ آپ نے یعنی بیان فرمایا کئی ہزار 70 ہزار کا مجمع فرمایا آپ کے سامنے ہوئے فرمایا کہ آپ جے بول بیان پہلے بندے تو کہنے کے آخر والے بندے تک آواز ایک کو جی نہیں سبحان اللہ آواز ایک کو کئی اللہ دے ولی کامل سینکڑوں کی تعداد کے اندر اور رجال الغیب آپ کی محفل کے اندر بیک وقت موجود آپ شادی نہ فرمائیں سرکار کی صلی اللہ علیہ وسلم نے فرمان تھے آپ نے شادیاں فرمائیاں 4 شادیاں فرمائیاں
دی تے ود پکائی ہوئی یاری ود تن پیدا کنجے ہو سی صحابہ کعب دا کتا آئی قرآن آئی کتا نے جناب تو یقین فرما میرے کریم آقا فرد النبی امام الانبیاء جوائے تاریخ اللہ صلی اللہ علیہ وسلم تے بنا رو اصحاب کعب دا کتا ہوئے چلے اللہ دے ولیاں دے نال پیار کرے ولیاں دے نال اللہ دا قرآن پیا فرمایا جائے کتا ولیاں دے نال چلیا یقین فرما ولی غار دے اندر کتا ہوئے تے پائے گیا اللہ دا قرآن پیا فرمایا جائے فرمایا حضرت بابا بلے شاہ رحمت اللہ تعالیٰ فرمائے نا کہ بہتر دادی اور یاری میں تے جی میں تو کان لوہارا کپڑے بانے اور کنج بئیے تے چگاریاں پین ہزارا تے درد مندی اور یاری میں تے جی میں تو کان اتارا
ساری نوجوان نسل دی بگڑن دی وجہ کے جڑا نوجوان نسل اللہ دے نیک بندوں کو نہ ویسی کدے بزرگ دی محفل وچ نہ باسی چھڑا اپنا موبائل چاہ کے ودی راسی یقین فرماؤ دے بگڑن دی سب تو بڑی وجہ کیونکہ جتنے تک کسی نیک بندے دے نال نہ باسو یقین فرماتا ہے موبائل سے کیسے سکھے تینوں موبائل تیرے کوئی سکھے سی تے کوئی کامل سکھے کوئی بزرگ سکھے سی کسی نیک بندے دی محفل وچ پاؤ میرے بھائیو کس وقت نیک بندے دی محفل دے اندر بندہ آ ویندا ہے یقین فرما اس وقت اس کے رنگ چڑھتا ہے جویں بابا بلے شاہ رحمۃ اللہ تعالی فرمایا نا فرمایا دکان تے چڑھے تے خوشبو گھن نہ گھن فرمایا سنگ سے تے ضرور نہ سنگ سے تک کلوتا جڑا نیک بندے دی محفل وچ باسو میرے بھائیو میں آتا چلو ولی نہ بنو تے انشاءاللہ فصل تے تیرے جا سکدا آتا تے تیرے جا سکدا اللہ سونا حضور علیہ الصلوۃ والسلام دی سچی غلامی نصیب فرمائے انشاءاللہ زندگی ساتھ لے گی اگلے جمعہ بھی ولی اللہ دے بارے چھی انشاءاللہ عرض کرے سو اللہ عمل دی توفیق عطا فرمائے انہاں دی زندگی دے عمل کرنے دی توفیق عطا فرمائے